حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ إلهي بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة صلوات۔ الله۔ يا أمير المؤمنين، أنشدت بدم المظلوم، يا صاحب العصر والزمان، أدركني في سبيل الله صلوات. أما بعد، فقد قال سبحانه في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت صلوات. دعا ہے، جتنے قدم چل کے آئے ہو سین زہرا نوں پرسہ دیون واسطے، ہر قدم تے اللہ تہاڈے مرحومین دے درجات بلند فرمائے۔ کریم اللہ، رحمان اللہ، اس علاقے دیاں مجلساں دی زینت عزادار جیہڑے دار فانی توں کوچ کر گئے، ذکر دا صدقہ انہاں دے درجات بلند فرما۔ حاضرین دے دلی جائز حاجات پورے فرما۔ انہاں دے بیماراں نوں شفائے کاملہ عطا فرما۔ بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ ساڈے وارث حقیقی امام زمانہ پاک دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلند صلوات۔ سارے شکر الحمدللہ پڑھو، گرمی چ مردے پئے آئے تے اللہ رحمت دی بارش دتی ہے، پریشان ہو گئے۔ پریشانی والی گل تاں ہے ہی نہیں بھئی۔ اللہ یار۔ بے شک۔ یار، بڑی مہربانی۔ پریشانی ختم ہو گئی۔ تسی چاہندے ہو بھئی ذاکر منبر تے مر ونجن، لیاقت حسین سمندوانہ، اللہ شفائے کاملہ عطا فرمائے۔ حالت ساریاں دی ایہو وے، پر بس سین دا کرم ہے، اجازت ہووے تے ماحول توں بے نیاز ہو کے تہاڈی اجازت ہووے، کریم رحمان اللہ دے دو پیغام عرض کر دیواں۔ تے خشک اور کڑوا جیہا موضوع شروع کر دتا ہے اج دی مجلس۔ جیہڑیاں گلاں مولوی قل خوانیاں تے کریندن، بھائی امیر، میں او گل شروع کر دتی ہے۔ جے تھوڑا تھوڑا ساتھ دیسو بھائی، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا۔ توجہ بھائی بلال، موت سوکھا کم نہیں۔ 80، 90 سال دا بڈھڑا ہووے تے بیمار ہووے تے منجی تے ہووے، کول ونج کے آکھے، بابا ہن تاں توں مر ونجیں ہا، تینوں پتہ لگ ویسی۔ موت سوکھا کم نہیں، او آکھسی توں مر۔ توجہ بھائی، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا۔ کوئی منے تاں وی موت آونی ہے، کوئی نہ منے تاں وی موت آونی، میرے نال بولو تاں وی موت آونی ہے، چپ کر کے بیٹھے رہو تاں وی موت آونی۔ موت توں بندے اس واسطے ڈردن بھئی موت واسطے اگلے، توجہ ہے جناب، بندے کول تیاری کوئی نہیں۔ جیویں نالائق سٹوڈنٹ کمرہ امتحان ڈر کے ویندے، بھئی آندی ویندی شے کوئی نہیں، اتے لکھساں کے۔ موت توں بندے اس واسطے ڈردن بھئی تیاری کوئی نہیں ہوندی۔ کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ کوئی منے تاں وی موت آونی ہے، کوئی نہ منے تاں وی موت آونی ہے۔ ماتمی جوان، صفاں دیاں صفاں ٹر گئیاں تے اساں وی ٹر ونجنا ہے۔ میرا مرشد علی پیا فرمیندا ہے بھئی موت ایسا تیر ہے جیہڑا تیرے واسطے کمان چوں نکل چکا ہے۔ واہ بھئی، مجلس جنت پئی بندی ہے۔ ہک تیرے مرشد علی دا او پیغام سناونا ہے۔ مجلس پہلے وی جنت ہے، ہور جنت بن ویسی۔ تیرا مرشد علی پیا فرمیندا، انسان تیرے کولوں حیران ہاں، انسان تیرے کولوں حیران ہاں، کیویں؟ بھئی موت توں بچن دی کوشش توں کرینیں، ڈاکٹر جواب دے چھوڑے، بھئی مریض نوں لاہور لے ونجو یا اپنے گھر لے ونجو۔ موت توں، توجہ بھائی، موت توں بچن دی کوشش توں کرینیں، ڈاکٹر نوں آہدیں زندگی دی کمائی ہوئی دولت لے لے، مینوں موت کولوں بچا لے۔ مولا فرمیندے نے، موت توں بچن دی کوشش توں کرینیں، کوشش کرن نال موت توں بچ نہیں سکدا، جہنم توں بچن دی کوشش توں نہیں کریندا، حالانکہ کوشش کرن نال توں جہنم توں بچ سکدا ہے۔ حیدری۔ سبحان، سبحان اللہ۔ موت توں بچن دی توں کوشش کرینیں تے کوشش کرن نال موت توں بچ نہیں سکدا۔ توجہ ہے جناب؟ جنہاں اجے وی توجہ نہیں فرمائی۔ بھئی اللہ دی وحدانیت دے منکر ڈھیر ہن، حضور دی رسالت دے منکر ڈھیر ہن، میرے مرشد علی دی ولایت دے منکر ڈھیر ہن، او تاں مکدے ہی نہیں۔ کوئی بندہ وکھا سکدے ہو جیہڑا آکھے میں موت دا منکر؟ وکھا سکدے ہو؟ ملنگ سائیں، تساں وکھا سکدے ہو؟ بھائی بلال، ذاکر صاحب، کوئی بندہ بابا جی وکھا سکدے ہو نمازی چہرے پر جیہڑا آکھے میں موت دا منکر ہاں؟ توجہ، اللہ دی وحدانیت دے منکر ڈھیر، حضور دی رسالت دے منکر ڈھیر، تیرے مرشد علی دی ولایت دے منکر ڈھیر۔ کوئی بندہ تساں ایسا نہیں وکھا سکدے بھائی جی جیہڑا آکھے میں موت دا منکر ہاں، موت دا منکر ہاں، موت دا منکر ہاں۔ فقط خوش نصیب ہے شیعہ قوم، اللہ نے او امام عطا کیتن، اللہ دی وحی دے بغیر نہ بولن والا۔ فرما رہیا ہے بھئی موت توں گھبراوے، ساڈا دشمن گھبراوے، توں موت توں نہ پیا گھبراویں، موت تیری اور میری ملاقات دا ہک بہانہ ہے۔ ہاں ہاں ہاں، زندگیاں دراز ہون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ موت تیری اور میری ملاقات دا ہک بہانہ ہے۔ سبحان اللہ۔ اج دی مجلس وچ بھائی امیر رنگ ہی وکھرا ہے۔ تے میرا مرشد علی پیا فرمیندے، مومن، ساڈی ولایت دا قائل، علی ولی اللہ پڑھن والا، موت توں گھبراوے، ساڈا دشمن گھبراوے، توں موت توں نہ پیا گھبراویں۔ موت تیری اور میری ملاقات دا ہک بہانہ ہے۔ توجہ ہے جناب؟ مل کے بلا بلند صلوات۔ تکلیف کرو، پھر بھی سارے مل کے بلند صلوات۔ ہن اجازت ہووے، صلاح آلی گل ہے بھئی، کتاب نہج البلاغہ چوں پاک امیر المومنین دا موت دے متعلق ہک خطبہ وی نہ سنا چھوڑاں۔ ایہہ خطبہ وی منبر تے گھٹ پڑھیا ویندے۔ کتاب نہج البلاغہ چوں پاک امیر المومنین وارث منبر ثولونی، کون؟ جیہدی جتی دا صدقہ کائنات رزق پئی کھاندی۔ جیہدی جتی دا صدقہ کائنات وسدی پئی۔ کتاب نہج البلاغہ چوں پاک امیر المومنین دا ہک خطبہ سناواں۔ خطبہ کڑوا اے تے خشک اے تے پھس ربوں گئے ہو، تے خطبہ میں پڑھنا ضرور اے۔ پہلے اس کتاب دا تعارف کرا دیواں۔ بھئی شیعہ دے نزدیک قرآن دے بعد اگر کہیں کتاب دا مقام اے تاں او نہج البلاغہ دا مقام۔ مہربانی۔ یعنی ثانی قرآن، اور جس طرح شیعہ دے گھر قرآن پاک دا ہونا ضروری اے، اسی طرح کتاب نہج البلاغہ دا ہونا ضروری۔ ثانی قرآن۔ تعارف کراواں جی۔ دو بھائی مجتہد گزرن ملک عراق وچ۔ دو بھائی مجتہد، ہک دا ناں سید رضی اور دوسرے دا ناں سید مرتضیٰ۔ اس سید رضی نے مولا دے خطبات اکٹھے کیتے، جس دا ناں رکھیا گیا اے نہج البلاغہ۔ توجہ۔ بڑی محنت اے سید دی، مولا دے خطبات اکٹھے کیتے اور دیانت دا پڑھے لکھے چہرے، دیانت او مقام اے بھئی ہر خطبے دے بعد لکھیا ہویا منہا، منہا۔ ایہدا کے معنی اے؟ اے سید آہدا میں جرأت نہیں رکھدا جو علی دا پورا خطبہ لکھاں۔ آہدا علی مولا دے خطبے چوں فقط ہک جز اے جیہڑا میں لکھدا۔ تے سارے جاندے ہو بھئی حق او ہوندا اے جیہدی ہر کوئی گواہی دیوے، دشمن وی گواہی دیوے۔ حق او ہوندا اے نا بابا جی، حق او ہوندا اے جیہدی غیر وی گواہی دیوے۔ جد اس کتاب دا مطالعہ کیتا ہا نا، اہل سنت دے بہت بڑے عالم، کیہڑے عالم؟ جامعۃ الازہر دے مفتی محمود شاہ شحتوت نے، سنی عالم، لکھدا اے بھئی تحت کلام الخالق و فوق کلام المخلوق، اللہ دی کلام توں تاں گھٹ اے، باقی جتنی مخلوق اے اس دی کلام نالوں افضل اے علی دی کلام نال۔ مہربانی جی۔ تے اس خطبے چ حضرت دا خطاب جیندیاں نال نہیں، مویاں نال اے، قبراں آلیاں نال۔ کیندے نال اے جی؟ قبراں آلیاں نال۔ اس خطبے چ جیندیاں نال خطاب نہیں، مویاں نال اے، قبراں آلیاں۔ اور یاد رکھیا، جس طرح میرا مرشد علی جیندیاں دا امام اے، اوویں مویاں دا وی امام۔ توجہ، پریشان تاں نہیں ہو؟ جیویں جیندیاں دا امام، اوویں مویاں دا وی امام، جیویں چن آلیاں دا امام اے، اوویں زمین آلیاں دا وی۔ کیوں ہک دن میرا مرشد علی پیا فرمیندے، ابن عباس، اپنے صحابی نوں فرمایا، ابن عباس یاد رکھ، اے چن، اے سورج، اے زمین، اے مریخ، اے عطارد، انہاں نوں سدیندن سبع سیارگان۔ توجہ فرما رہے ہو؟ اپنے صحابی نوں فرمیندے پئے، جیویں جیندے دا امام، اوویں مویاں دا امام۔ ابن عباس یاد رکھ، اے چن، اے سورج، اے زمین، اے مریخ، اے عطارد، سبع سیارگان، فیہم مدائنکم، انہاں وچ انجے شہر آباد ہن، جیویں تہاڈے کول شہر آباد ہن، اتھے جناں انساناں نالوں زیادہ مخلوق رہندی ہے۔ توجہ بابا، مخلوق دا نام ہے۔ ابن عباس آہدا مولا، پھر اے تاں فرماؤ، اتنی مخلوق جو رہندی ہے تو پھر انہاں دا امام کون ہے؟ امام دا نام ہے حسین دا بابا۔ مسکرا کے فرمیندا ہے، مت گھبرا، انا حجۃ اللہ علیہم، ہر مقام تے انہاں دا میں علی امام ہاں۔ واہ بھائی واہ، زندگیاں دراز ہوون بھائی۔ ہر مقام تے انہاں دا میں، مہربانی۔ ہر مقام تے انہاں دا میں علی امام۔ گل یاد ہے، جویں جیندے دا امام ہے، انجے مویاں دا وی امام۔ اجازت ہووے حضرت دا خطبہ پیش کر دے بھائی۔ او ٹھیک ہے، تے میں دو دو قدم اگے آساں، سارے حضرات بیٹھے دو دو قدم۔ اے بیٹھے دو دو قدم اگے تشریف۔ اللہم صل علی محمد۔ ناراض نہ ہوسو بھئی، قریب قریب آوسو، خوبصورت ماحول بنے۔ آ جاؤ، کوئی نہیں فرق۔ اے سارے، اے جیہڑے میرے بھائی کھبے بیٹھے ہن، سجے پاسے بیٹھے ہن، اج تے پکھے دی ضرورت کوئی نہیں۔ آؤ بھائی نیاز حسین، خوبصورت ماحول بنیسو۔ سال توں بعد محرم آندا ہے، اگلے سال پتہ نہیں کون ہوسی، کون نہ ہوسی۔ ناراض تاں نہیں ہو گئے؟ اگر دو دو قدم اگے آ ویندے، تہاڈی شفقت، مہربانی۔ اجازت ہے جی؟ حضرت دا خطبہ پیش کر دیواں۔ بھئی قبرستان چوں گزر ہوئے میرے مرشد علی دا، جناب بہلول دا ناں سندے رہندے ہو، جنہوں کئی لوگ بہلول دیوانہ سدیندے۔ ایک گل وی یاد رکھیا ہے، حضرت رضا دا فیصلہ بابا جی، حضرت رضا فرمیندے نے، بھئی اگر بہلول دیوانہ ہے، وت عقل مند ہے ہی کوئی نہیں۔ حضرت دے خطبے توں پہلے جناب بہلول دی ایک عقل دی گل سناواں۔ جاندے سارے ہو بھئی، ہک دن جناب بہلول کھڑے نا بازار وچ، بڑا رش آہی بازار وچ، بازار وچ کھڑ کے نا جناب بہلول ہتھ دا اشارہ کس ویلے آسمان والے پاسے، کس ویلے بازار وچ بندیاں والے پاسے۔ انجے آکھا بھئی، خالق والے پاسے ہتھ دا اشارہ، وت اللہ دی مخلوق والے پاسے ہتھ دا اشارہ۔ ہک بندہ قریب ہو کے آہدا، بہلول کملا اگے مشہور ہے، بازار وچ کے کریندا کھڑا ہے، کے ہو گئی؟ آہدا، چپ کر، میں ہک راضی نامہ کریندا کھڑا۔ او کیندا راضی نامہ؟ اللہ دا، اللہ دی مخلوق دا۔ توجہ بھائی۔ اللہ دا، اللہ دی مخلوق دا راضی نامہ کریندا کھڑا ہے۔ وت کے فیصلہ ہویا؟ آہدا او تاں مندا ہے، اے نہیں مندے۔ اے گل کوئی دیوانہ کر سکدا ہے؟ اچھا، پھر کافی دناں دے بعد نے قبرستان وچ کھڑ کے وت قبر والے پاسے ہتھ دے اشارے، وت آسمان والے پاسے ہتھ دے اشارے۔ اوہ بندہ آہدا ہے، بہلول اج وت کے ہو گئی؟ آہدا چپ کر، اج وت راضی نامہ کریندا کھڑا۔ کیندا؟ اللہ دا، اللہ دے مخلوق دا۔ او بہلول اج کے فیصلہ ہویا؟ وت مسکرا کے آہدا، اج اے مندن، اج او نہیں مندا۔ او مرن دے بعد جاگن دا فائدہ کوئی نہیں، بلند آواز نال۔ واہ بھائی واہ، مجلس جنت بنے۔ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی مرن دے بعد جاگن دا فائدہ کوئی نہیں نا، پچھتاوا ہی پچھتاوا۔ اج اے مندن، او نہیں مندا۔ اچھا، میرا دل چاہندا ہے بھائی ہک گل جناب بہلول دے عقل دی ہور ہی سنا۔ جناب بہلول ہر ویلے بیٹھے رہندے نے قبرستان وچ، تے کہیں پچھیا، بہلول ہر ویلے قبرستان وچ بیٹھا رہندا ہے، شہر وچ گھٹ ویہندے آں، بازار وچ گھٹ ویہندے آں، اے ہر ویلے قبرستان وچ کیوں بیٹھا رہندا ہے؟ جناب بہلول مسکرا کے فرمیندے نے، شہر والے جو اتھائیں پئے آندے نے، میں شہر کیا ونج کریساں؟ شہر جو اتھائیں قبرستان پئے آندے۔ مہربانی جناب۔ آہدے تے قبرستان وچ ایسے، توجہ بھائی، اتھے قبرستان وچ ایسے گواڈھی ان ڈھونڈن، گواڈھی سمجھدے ہو؟ پڑوسی ان ڈھونڈن، پر جیہڑے نہ کہیں دا گلہ کریندے، نہ کہیں دی غیبت کریندے۔ توجہ، ہن سوہنی توجہ ہو گئی۔ ہن حق بندا خطبہ سناواں۔ پہلے آکھیا خطبہ کڑوا ہے، خشک ہے، پر ہے حقیقت۔ سچی گل تھوڑی کوڑی تو ہوندی ہے۔ اجازت ہووے، قبرستان دے درمیان وچ کھڑ گیا میرا مرشد علی اور اعلان کر کے آہدے کھڑے، یا اہل الوحشۃ، یا اہل الوحدۃ، وحشت ناک ڈراونیاں کلیاں قبراں چ رہن والے۔ دنیا تے تہاڈی محفل کچہری گڑبڑ، توجہ بھائی۔ تے گل پئے کریندے نے قبراں والیاں نال تے سمجھیندے دنیا والے نوں۔ گل کیتی نے قبر والے نال تے سمجھیندے دنیا والے نوں۔ جیہڑا بندہ مولا دے خطبے تے شک کریندے، اوہدی اپنی مرضی۔ فرمیندے نے، وحشت ناک ڈراونیاں کلیاں قبراں چ رہن والے، دنیا تے تہاڈی محفل کچہری گرم نہ ہویا، سکون نہ آندا، مٹی اچ مٹی ہوئے پئے ہو اور کھودے ہوئے گڑھے اچ کلیاں وقت پئے گزرے۔ پھر مولا فرمیندے، دنیا تے جیہڑا مال اکٹھا کیتا ہے، دولت اکٹھی کیتی ہے، نہ خیال حلال دا، نہ خیال حرام دا، علی تہانوں خبر پیا دیندا ہے، میں تہاڈے مرن دے بعد او دولت، او مال تہاڈے غیراں ہی تقسیم۔ اگوں مولا فرمیندے نے، بس دنیا تے جیہڑیاں بلڈنگاں، عمارتاں تے کوٹھیاں بنائیاں ہے، نہ خیال خمس دا۔ میرے خیال ناراض ہو گئے۔ میرا ذاتی تجربہ ہے، جیہڑا بندہ رزق وچ جو اللہ دا حکم ہوندا ہے، او دنیا دا بندے دا فائدہ وی ہوندا ہے۔ جیہڑا بندہ رزق وچ فراوانی چاہندا ہے، برکتاں چاہندا ہے، تے آہدا ہے بھئی لکھ روپے والا کم میرا 10,000 وچ ہو جائے، دکھاں توں بچ ونجاں، پریشانیاں توں بچ ونجاں، تھانہ کچہری توں بچ ونجاں۔ جیہڑا بندہ چاہندا ہے میرے رزق وچ برکت ہووے، توجہ بھائی، برکت ہووے، اج دے بعد ذاتی تجربہ ہے، خمس دا پابند ہو جاوے، وت رزق جانے، علی بادشاہ دی پاک جتی جانے۔ توجہ بھائی، سارے عمل کریندے ہوسو، تے جیہڑے نہیں کریندے کر کے ویکھیا ہے، اللہ نال کاروبار کریا ہے، خمس، زکوٰۃ، پھر رزق وچ برکتاں ویکھیا ہے، زندگی آسان ویکھیا ہے۔ توجہ ہے جناب دی۔ تے مولا فرمیندن، جنہاں بیویاں دی وجہ توں بڈھڑے ماں پیو نوں دکھ دیندے آئے نا، تکلیف دیندے آئے، علی تہانوں خبر پیا دیندا ہے، تہاڈے مرن دے بعد تہاڈیاں بیویاں دے اگاں نکاح ہو گئے۔ مولا فرمیندے نے، میرے صحابیو، ایہہ تاں باہر دی خبر ہے نا جیہڑی علی انہاں نوں دیندا کھڑا ہے، میں امام ہاں، ایہہ وی جاندا قبر وچ انہاں تے کیا پیا۔ اچھا، صحابی پچھدے نے، مولا، ایہہ قبر والے نوں بولن دی اجازت ہووے، کوئی گل وی کرن؟ فرمیندے نے، یک زبان ہو کے آکھن، یا علی، دوبارہ زندہ چا کر۔ توجہ۔ دوبارہ زندہ چا کر، اساں پئے وعدہ کرینے آں بھئی بقایا ساری زندگی اللہ دے ہک سجدے چ گزار۔ پر میرے صحابیو، یاد رکھیا ہے، مرن والیاں دی ایہہ گل قیامت تک دیاں لوگاں واسطے عبرت دا نشان ہے۔ مرن دے بعد جاگن دا فائدہ کوئی نہیں، پچھتاوا ہی پچھتاوا ہے۔ اس واسطے ساڈا شیعہ، میں علی پیا آہداں، اس دنیا تے جاگ جاؤ، اپنیاں زندگیاں اوویں بناؤ جویں اساں محمد اور آل محمد چاہندے ہاں۔ وت علی وعدہ پیا کریندا ہے، کلا نہیں، 11 پتراں سمیت جنت دے دروازے تے تہاڈا استقبال آ کرے۔ مہربانی۔ گل تاں بندی ہے نا، میرا مرشد علی آ گیا، ہٹ جاؤ راہ، توجہ، ہٹ جاؤ راہ دیو، ویکھو میرا شیعہ پیا۔ توجہ بھائی، مولا دے خطبے توں ثابت ہوندا ہے دنیا فانی اور موت یقینی۔ پر دسنا ضروری سمجھدا پیا، علی ولی اللہ پڑھن والے نوں، جیہڑا بندہ مولا دی ولایت دا ہووے قائل، قبر دے متعلق پریشان نہیں ہونا چاہیدا۔ چھیویں محمد نے قبر دے متعلق کجھ نسخے دسن، آکھو تو او وی عرض کر دیواں جی۔ چھیواں محمد پیا فرمیندے بھئی جیہڑا بندہ چاہندا ہے میری قبر روشن ہووے، توجہ، میری قبر اچ اندھیرا نہ ہووے، سوکھا جیہا عمل ہے، مسجد اچ ونج کے چراغ چا بالے، امام وعدہ پیا کریندے، تیری قبر اچ کدی وی اندھیرا نہ ہوسی۔ اور جیہڑا بندہ چاہندا ہے بھئی میری قبر کھلی ہووے، کشادہ ہووے، تنگ نہ ہووے، سوکھا جیہا عمل ہے، مسجد اچ ونج کے صفائی چا کرے، امام وعدہ پیا کریندے، تیری قبر ہمیشہ کھلی رہے، تنگ نہ ہوسی۔ توجہ فرما رہے ہو؟ تے جیہڑا بندہ چاہندا ہے بھئی حشرات الارض، کیڑے مکوڑے مینوں کجھ نہ آکھن، سوکھا جیہا عمل ہے۔ توجہ بھائی، کیہڑا عمل؟ کیڑے مکوڑے مینوں کجھ نہ آکھن، مسجد وچ ونج کے صف چا وچھاوے تے حشرات الارض دی جرأت کیا ہے جو